مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے نبی ہووے ولی خدا تو بات ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر خدا خدا نے دو جہان دی بنایا آپ نور رحمت ہے اے دنیا کے او دنیا قیادت مصطفیٰ جتھوں مجرم بری ہوندے جفا کوئی کرے جے کر جواب وچ مسکرا دینا جفا جواب وچ مسکرا دینا دعاواں دینیاں سب نو اے عادت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے عدالت